13 رجب آ گئی. اے تقریری جڑی مان کرنی ہے پچھلا چونگا سی اے تے تم دسنا علی دی ماں تے علی دا ابا کروں چلے نے جمعے دا دینے رجب دی 13 ہے 30 عام الفیل مکے دا شہر ہے خدا دا گھر ہے. حدیث میں پڑھتا یا علی انتا بے منزلہ الکعبہ تو تا ولاتاتی جی میں کعبہ کسی کو نہیں جانتا لوکی جاندے نے ایمیں لوکی تیرے بوئے تے آن گے. جناب علی دا ابا تے ماں ایدوں میں ٹوٹ پہ 13 رجب تحمل نہ دسنا تینا کعبے دیا نکرانے 4 کنے کونے نے کعبے دیا یہی تقریر ہے یہی میں تینوں سمجھان واسطے جایا. جدا منہ عراقی کوئی بندہ جنہیں عمرہ کی اطاعت کھڑا کرو کی طرف بولو میری طرف تحید یا تحید کرو. جدا منہ شام والے انہوں کہندے نے رکن شامی جدا یمن والے انہوں کہندے نے رکن یمانی تے جدا ججر اسود تے رکن اسود نبی تے علی دا کارسی رکن یمانی والا. جناب ابو طالب تے فاطمہ بنت اسد ادھروں دو میں آئے نے وہ ابو طالب ایک منٹ کھلو میں کعبے دا طواف نہ کرنا تحمل نہ سنی کعبے دا طواف کرنا 3 چکر لینے 3 شوت چوتھے آئی تے بی بی پیٹ تے ہاتھ رکھے تے فرماندی ہیں جی محسوس تھا وقت ہے میری تحقیق ہے کہ چابی ابو طالب دے بہت جیسے ابو طالب نے تالا نہیں کھولیا اوتھے کھلو گیا کہندہ تو جان اے بچہ جانے کعبہ جانے تو سی آدھے سے شیعہ شیعہ دادی بڑی دیندے نے بوٹ سننی نے چپ ام ینفہم لا یرجعون. چلیا علی دا نا سن کے خدا دی قسمیں میں جب انڈیا گیا نا تو لدھیانہ ایک شہر ہے کہڑا شہر جی لدھیانہ اتھے اسی 2 بندے ساں تے کار کرایہ تے کیتی سی وہ ڈرائیور ہندو سی اجے کمار پرکاٹھی دا نا سی وہ میں کہندا صاحب جی اگر اجازت دے 850 کلومیٹر سفر واقعے تو دلی دا تے میں یہاں پرنام کر لوں میں کہو تو پرنام کینوں کرنا ہے کہندا یہاں ایک سید کی درگاہ ہے نوکری نہیں ملتا تھا میں نے ادھر پرنام کیا نوکری مل گیا جب بھی گزرتا ہوں پرنام کرتا ہوں او میں کیا سی تے آئی پرنام لیاں اجمیر والے دا چل اتر اسی اتر دیا جنی دور اے کنات لگی ہے نا اینی دور 5 سکھ بیٹھے سن ٹوکرے گلاب دے پھلاں دے لے کے ایتھے پجارو گڈی ساڈی روک گئی ہن تھلے اتر کے تے 11 پوڑیاں جی ٹی روڈ سے تھلے اتر کے اگے سید ابراہیم دا مزار سی میں نکلیا باہر گوڈے گوڈے پھڑ کے اتریا میرے نال جوان سی محسن علوی سمندری دا رہن والا اے پہلا اپڑ گیا اتھے سکھاں کو میں نے کہندہ شاہ جی پھول لے لیے تو تے مسلمان ہے خدا دی قسم پینٹاں پائیاں نے 5 دے 5 اٹھ کے کھلو گئے تے انج کر کے کہندے نے علی دیا پترا تیرا ہی لے جا غیر من گئے نہیں تو نہیں منیا تو نہیں منیا علی دے بچیاں نو تو کدی محرم دے میں بلا ہوئے تین میں دساں ایک ہی نہیں ایک ہی نے ٹائم ہوئے سید تین میں دساں ایک ہی نے توجہ تو جا بچہ جانے کعبہ جانے بی بی آئیے مناقب خوار پیر دو میں لینے کعبے دے نال ہاتھ لینے نال پیٹ لگا نال تے بی بی کہنے ربے انی مومنتن بکا میں تیری مومنہ ہائے ہائے وَآمَنْتُ بِكَتَابِكَ أَرْسَلْتَ جنیاں کتاباں پیجیاں نہیں میں من دیاں وَآمَنْتُ بِرَسُولِكَ أَرْسَلْتَ جنہیں رسول پیجے نہیں میں من دیاں بِحَقِّ هَذَا الْجَنِينَ يَسَّرْتَنِيَ الْوَلَادَ ایس بچے دا واسطہ ہی میری ولادت آسان کر دیوار پھٹ گئی جڑا ماں دے پیٹ چ مشکل کشائے آکے کی بنیا ہوئے گا سبحان اللہ بزم کونین میں ولیوں کا ولی آتا ہے بچت میں ہے کہ صحن حرم کہ علی آتا ہے فاطمہ بنت اسد کعبے کی آغوش میں ہے اور ان کی آغوش میں نور اصلی
حیدری نہیں میری برادری چپ ہے، میری برادری چے پیش پہ چپ، چے پے پو میں جوڑی نہیں ہوئے، چے پیش پہ بولو تو صحیح چپ، جے تو کمیں تے نا دی چپ تروڑا آپاں ایتھے بیٹھے ہیں یک دم مسیت کمبل لگ پہ تیرے سر تے قرآن ہے بیٹھا رہنے جب پاج کے باہر نکلے گا، میں پتہ نہیں کی پوچھے کہ مسیت کندھا کمبل لگ پہ سلسلے نہ تے کی کرے گا، پاج کے گلی ہے کاندھ پاٹی ہے کعبہ کمبے ہے، علی دی ماں پجی نہیں اندر بڑی ہے، ایک قرار دی ماں سی، اوئے ہوئے ایسا سلا دیا دونوں جہاں کا سر میری جانب جھکا دیا، تیرا رجب کو بولا علی سے خدا کا گھر کہ بلا مجھے تو آپ نے کعبہ بنا دیا۔ او لے بچیا تو پڑھے نے شیر تے میں لگاؤں پڑھنا ایتاں پی کاندھ پاٹی کیوں ہے، اگوں پتہ نہیں تین میں ٹائم دینا کہ ایک باری دے تیرا کعبہ صدا کر جاؤں۔ لو انزلنا حاضر القرآن علی جبل اللہ رائتہ خاشعا متصدعا من خشیت اللہ، اللہ اندہ اگر ہم اس قرآن کو کسی پہاڑ پر نازل کریں تو وہ خشیت الہی سے پھٹ کر ریزہ ہو جائے۔ لو جی تسی پورا قرآن لے جو 4 حافظ نال لے جو تے کسے پاڑی تے ساری رات قرآن پڑھو، یہ ایک وٹا بھی پاٹ گیا ہے قرآن تے ہے سچ، ہے قرآن ہے سچ۔ اللہ نے کیا آ میں تینوں دساں قرآن آوے تے پتھر پاڑ دا کیویں آ، پتھر پاڑ دا کیویں آ، جان علی دی ماں قریب آئیے انہیں ویکھیا کہ علی دے ماں دے شکم وچ ناطق قرآن ہے، بولدا آیا قرآن، کیڑا قرآن بولدا آیا قرآن، قرآن آوے تے کاند پاڑ جاندے ہیں۔ بولو نہیں میں ایت پڑھیے تینوں سواد نہیں آیا سمجھ نہیں آئی، میں تینوں اونج سمجھانا، ایک لفظ میرے مگر بولو مزیق البحر، پڑھے لکھے تھے بولو نہیں آئی سمجھ، تانگ نائے نہیں آئی، سوڑی گلی او چلیو ہوندے بولو سوڑی تانگ گلی، بہ جا سمجھ میں کی لگا پڑ، تانگ گلی ہوئے لو جی قبلہ لطف آئے گا، تانگ گلی ہے او دی چو ایک بندہ لنگ سکتا دو نہیں، فکان دی اس گلی چو ادھروں ابا آ جائے ادھروں پتر آ جائے لنگنا ایک کے نہیں سمجھے، گلی تانگے ادھروں ابا پہ آؤں دے ادھروں پتر آ کے آدھے چ مل گئے دو میں، ہون ایک نے لنگنا ہے، شریعت آن دیئے جے حلال دے تے پتر بہ جائے ابا اتوں لنگ دا دی سمجھ آ گئی، جدو میں سمجھاؤں گا پھر آئے گی، پتر بہ جائے ابا اتوں لنگ جائے، جدوں کعبے دی دیوار بنیے گارے دی تے وٹیاں دی، مٹی نو عربی چ کہندے نے تراب، جدوں تراب نے ویکھیا نہ پے دے پیٹ چ ابو تراب ہے، اونے کیا میں بہ جانی آپا تو لنگ جا، تینوں اجے بھی سمجھ نہیں آئی تے تینوں کی سمجھاواں، آج میرا گلا ٹھیک ہوندہ میں شیر پڑھتا، سمجھ آ رہی ہے، میں بہ جانی تے تو اچھی دے بولو، میں بہ جانی تو اچھی بول، میں بہ جانی تے تو لنگ جا، کعبے دی دیوار پاٹی ہے ناطق قرآن دے آیا، دوجی آیت پڑھا فلما تجلا ربو للجبل جالو دکم وخرا موسیٰ سائقہ، قرآن کہندہ ہے یا قرآن آوے تے کاند پاڑ دیئے یا نور دی تجلی آوے تے پتھر پاڑ دے، میرا کار دونا کھاتے اج پورے جے علی نو قرآن مننے پھر بھی ٹھیک ہے، علی نو نور دی تجلی مننے پھر بھی ٹھیک ہے،
کعبے دی دیوار پھٹ گئی. ایک جملہ بولنا, او دی قیمت او دے وے جنہوں اگر خطیب کسی نے داد دیتی تو میں نے دا مول مل جائے گا. جہاں یہ رات گزاریں وہاں بیت اللہ بن جاتا ہے, جہاں یہ خیمے لگائیں وہاں حرم بن جاتا ہے. تینوں سمجھ نہیں آئی تو میں کی پڑھنا ہے. اسماعیل تے اسماعیل دی ماں دے خیمے تینوں نظر نہیں آئے, جہاں یہ خیمے لگائیں حرم. قرآن توجہ, میرے نبی نے فرمایا صدیق آئے گی سنا لا کے قرآن پڑھن گے, لیکن قرآن گلے تو تھلے اچھی تو بول نہیں اترے گا. خدا دی قسم قبلہ علامہ صاحب میں 3 مہینے سوچتا رہا کہ مولوی دا قصور کاری دا وہ تے سر لا کے یاسین پڑھتا ہے, وہ مزمل پڑھتا ہے اور رحمان پڑھتا ہے, تے ایک قرآن تھلے نہیں اترا ٹوٹ جاندے. کیوں؟ جدوں میں پڑھی نا علی مال قرآن والقرآن ما علی, جتھے علی اوتھے قرآن, جتھے قرآن اوتھے علی. توجہ, وہ جدوں کاری قرآن پڑھتا ہے قرآن چاتی ماردا ہے ایتھے علی ہے وے جے ہوے تے اتر جاندا ہے. کیا بات ہے. علی والا ہر ایک دردہ سوالی ہو نہیں سکتا, پریجید علی دامن و خالی ہو نہیں سکتا. حاجی ہووے, نمازی ہووے, ملا ہووے, مفتی ہووے, علی نو منتا نہیں جیڑا وہ حلالی ہو نہیں سکتا. نعرہ حیدری, نعرہ حیدری. یہ بھی 2 سٹ جا, وہ ایک بار بچا کے نہ لے جا. بابا 2 بچا کے لے جا رہا سی, میں کہ تکلیف نہ کر. وہ جشن پڑھ رہے ہیں, حسن دا نہ ہی جشن ہے, بوتھی بنا کے منکر بہندا ہے. اوے میرے کو سوال پوچھا گیا حسین نے نیزے پر قرآن کیوں پڑھا؟ لو میں شیعہ نو بھی دے چلیاں چیلنج پوچھو اپنے اپنی ذاکران کو کیوں پڑھیا ہے نا سوال. مسیطے پڑھدا, کعبے پڑھدا, گھر پڑھدا. فی بیوتنا تن اللہ ترفع یذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال. گھر پڑھدا جے موج ہوئے تو کیوں دسا نہیں, جے داد دے ہوتے دسا حسین نے نیزے تے کیوں پڑھے؟ بول دے صحیح بولنا. توجہ, جبر کر کے گلے دے میں پڑھ رہے ہیں. توجہ, ایک امب لے لے, امب انہوں زمین سے گڑ دے اتے مٹی پا دے, پانی دیندہ رو, کچھ دنوں تو بعد وچوں ایک کمپل نکلے گی, ہولی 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 وہ پودا بنے گی, ویندیاں ویندیاں رخ بن جائے گا. ٹہنیاں, شاخاں, پتے, ڈنڈے, شگوفے, جیڑا تو زمین سے گڈیا سی نا, کوئی 2 سال تو بعد پھر ٹہنیاں وچ اتے لمکدا نظر آئے گا. نہ نہ بولنا نہیں, سننا ہے, صرف سننا ہے. گڈیا زمین سی تے اتے ٹہنی تے لمکدا پیا, اوہی جیڑا تو تھلے کڈیا سی. 2 سال نبی حسین دے منہ چ زبان پا کے قرآن دی گڑتی دیندے رہ, قرآن ایتھے پلدا رہا. آئیو کتھے پڑھ رہے ہیں. نبی علی نے صرف 1 دفعہ زبان چوسی ہے, حسین نے 2 سال. ایتھے پلدا رہا 61 ہجری جمعہ دا دن, ایتھوں نکل گئے, پھر نیزے تے پڑھیا سو یاسین والقرآن الحکیم. سبحان اللہ, سبحان اللہ. بولیں گا تو سمجھ آئے. کوئی سین چاہیا؟ اکھ دی ٹھنڈک دل دا چین, اکھ دی ٹھنڈک دل دا چین, دنیا میں بے مثل ہے شجاعت حسین کی, دشمن سے بھی نہیں ہے عداوت حسین کی. اور بازار کے ہجوم سے کہو ذرا چپ کرو, قرآن کر رہا ہے. آنکھ دی ٹھنڈک دل دا چین. جی توجہ, جنہ عمرہ حج کیتا ہے جو رکن یمانی ویکھو اجے بھی وہ تریڑ اینجے, جنہ نہیں کیتا
घर जाके अपनी धी या पुत्र पढ़े नूं कहो यूट्यूब खोल के लिख रुकने यमानी ए ओ दराड़ अंज है जी। दो निशान टिल लाठ ये दुनिया काबे विचों नहीं मिटे। एक इब्राहिम दे पैर दा निशान, एक अली दी आमद दा निशान है। दुआं च कदरे मुश्तरक दोवें बुत शिकन ने जिन्ना दी आमद दे निशान नहीं मिटे तो उन्हां दी याद मिटाना है। तो जो कई बार काबे नूं लिपिया गया दोबारा तमीर कीता लेकिन ओ तरेड़ फिर आज तहमल रखना बलाए आर्किटेक्चर बार शाह रबिट आके इधर तो जान छुड़ाओ। उन्हें के भी को काम है शाह जी अभी को काम है। उन्हें सीमेंट लिया बजरी लिया पोलता सवेरे आया तो उन्हें कहा शाह जी देख लो। शारी कहने पिछा मुड़ के वेखो वेख्या तो फिर आंजे उन्हें क्या इंज नहीं गल बन रही। ये कोई इंपोर्टेड सीमेंट चाहिए। उन्हें मसाले सीमेंट लिया वो फिर विच थप्पे दूजे दिन वेख्या तो फिर आंजे। उन्हें कहा शाह जी इंज गल नहीं बनती किल लियाओ 21 किल जिदा कोई पुत्र भरा भतीजा मक्के रहिंदा उन कहीं जाके वेख किल ठोके ना उहदे च 21 किल ठोके उहदे च। उन्हें कहा लो शाह जी हुण ए पाड़दी नहीं। उन्हें कहा दिन चढ़ा दो दिन चढ़िया तो फिर अंज वो अलेक्जेंडर कहंदा शाह जी तुहानू इहदी तकलीफ की है? इस रेड़ की तकलीफ की? उन्हें कहा तकलीफ है 40 लाख हाजी आउंदा उतो कपड़ा चुकी दा वो आंदे ने ए की है ते दसना पैंदा अली दी मां अली हक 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 अली हक। बस मेरे बच्चे 3 दिन गुजर गए 13 14 15 16 नू मेरा रसूल है। हाय हाय कायनात दे नबी आए या मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ तेरी चाची अंदर है पता नहीं कुछ खादा सुन पीता उस जेड़ी रब दी परौणी वो भुखी रह सकती है। यार मैं गल करा छोटी जी निकी जी जिथे मैं जम्मिया सा ना भाई खुदा दी कसम मस्जिद उत्थे मैनूं चंगी तरह याद उदों साडा कच्चा घर हुंदा सी हुण ते कोठियां ते कारां लभ गईयां। दाई ने रंबे नालों थां खोतरिया ते साफ कीता। तू किसी मौलवी नूं पूछी भी 3 दिन मां अंदर रही है जदों मुशरका ने बूहे खोले ने अंदर गंदगी ऐसी जिन्ना दी आमद दा पता लोकल लोगां नूं ना लगे तेनू किवें लग गया है? बोलो कोई उत्थे गंदगी ऐसी नहीं। चाची निकली अंदरों यार एक मिनट काका वेख बाहर कौन है? अंदरों बच्चा आउंदा बाहर की बेटा कुछ नजर अल्लाह ने आजे सहन दियो जेड़ा अंदरों निकले ओदे कोलों मंगेगा भावें नौकरानी आ जाए भावें नौकर आ जाए भावें बच्चा आ जाए दे कोई घर वाले को वो अंदर जाके अम्मा एक मंगता ही वो आंदी जा 10 रुपये दे असी मंगना है अल्लाह को बुआ खड़काना रब दा जरा वेख अंदरों कौन निकलता है। आज ले उनकी फना आज मदद जा निकले बाहर आपने क्या चाची मुबारक होगी बेटा कादी मुबारक ये ते अखा तो अन्ना है। फरमाया भरा होवे मेरा ते अखा तो अन्ना होवे मैनू दे जरा अखा बंद ने। अली रसूल दे हत्थां च आया ते अखा खोल लिया। जो आते ही लमसे रसालत पहचान ले उसे अली कहते हैं। बोलो आहा खुदा दी कसम क्या बात है अली क्या बात है अली क्या बात है। एक रवाज सी अरबियां दा बस आखिरी गल ते इजाजत कोई रुका अबू जाल जड़ा सी ना अबू जाल
یہ کھتری کھتری جہاں چاچے کا پتر ہے وہ تو گسے ہوئے تو باقی خوش ہو انہیں سرمے دا نہیں تو سرم چو رکھیا ہوندا سی تے حبل بت دے پیر دی مٹی لے کے نا جڑا بچہ ہاشمیاں دا جمدا سی او دی اکھ وچ ایک ایک سلائی پاندا سی تے کہندا سی 100 روپیہ کڈ تیرے کول تے نہیں منگیا میرے خیال تانوں سمجھ نہیں آئی جڑا بچہ سرداراں گھر جمدا سی کمیاں کولوں نہیں سی منگدا اوئے ہوئے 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 ہاشمیاں دا کو بچہ ہوئے تے اے سرمے دانی سرم چو لے کے آ جاندا ہوب بوتل دے ہوب بوت دے پیراں دی مٹی لے کے ان کہندا ذرا دئی ایک سلائی ادھر تے کہندا 100 درہم کڈ اینوں تقدیر گھیر کے کعبے چ لے کاش میرا گلا ٹھیک ہوندا تے میں شعر سنادا آ گئے پرجائی بچہ مینوں دے انج ویک کے علی دی ماں کہیں دیئے چولانا مار کی لینا کہ 100 200 لیلہ دفع ہو جا یہ کیسے بہت برسنے جا انہیں کہا نہیں چولا 300 لیلہ دفع ہو جا آخر نہیں 400 لیلہ انہیں کہا نہیں 1000 تھے پہنچے نا تو میرے نبی نے جو مسکرا کے چاچی پناٹ لیا چاچا پاؤ ہائے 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 لیا چاچا پاؤ علی نو رکھ دیتا کعبے دی دہلیز تے چاچا پا چاچا ہن اڑیا ہے وہ مٹی پان لی علی نے ید اللہ تماچا چکے ہے یکدم کر کے پشایا چاچا پاندہ نہیں کہندہ اے دیکھو نو ڈر لگ دے جڑا آؤں دیاں ابو جال ڈرا دے انہوں علی اس خاندان دا چھوٹا علی ہے اصغر ہائے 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 اور میں ایک جملہ بولنا جید پچھائیں دے جدا دودھ پیندہ مر جائے نا دودھ پیندہ تقریر موقعی باسی دودھ پیندہ نبی نے کہو قیامت آنے دن ابے تے اممہ دی باں پھڑ کے جنت مارے گا جدا دودھ پیندہ مر جائے حسین جنت دا سردار جڑا جنت دے سردار دی باں پھڑ کے جنت واڑے گا اس کی علی اصغر کہتے ہیں لو جی آخری جملہ تے اجازت وڈا علی شروع کیتا سی چھوٹے تے ختم لگا کرنا اے انج چکیا تھا دے میں کچھ سوچ نہیں لگا پڑھنا چونکہ فضائل پڑھ رہے ہیں تے فضیلت ہی انج چلیا 9 لاکھ بول کے کہیں نے قرآن لے کے آ رہے ہیں جسے 9 لاکھ قرآن سمجھے اسے علی اصغر کہتے ہیں ایسا جملہ دے کے جاؤں گا کہ سال یاد رکھیں گے اسے علی کہتے ہیں اے آپ نے تو پردہ چاہیا فرمایا میرا بچہ ہے پیاسا 3 دن دا پانی مانگ دا بول کے 9 لاکھ کہیں دا اے خود منگے دینے ہیں خود منگے بولو تو صحیح میں اتھے نتیجہ دینا تھے چلے جانا ہے خود منگے دینے ہیں میرے مولا نے انج ویکھے کیا تم ابو طالب دا پوتر ہیں پڑپوتا علی دا پوتر ہیں بول ہے 6 مہینے دا انج ویکھے دا پراواں دے قاتلاں کولوں پانی منگا ہائے ہائے غیرت ویکھ ہوئے بول بابا تیرے ہاتھ بولیا اے بغیرت کہن گے جادو کی تس اوتھے ریت رکھ میں منگا اے سنا ایک ہی جملہ تین دے کے ٹوڑ جانا ہے اللہ کرے کہ تم ایدی قدر کرے حسین نے 7 واری تتی ریت ویکھی 7 واری نازک بدن ویکھی اخیر میرے مولا نے ریت تے رکھیا میرے نال چلی صرف 1 منٹ رہ گئی اے پیشہ آئے علامہ دوڑ کے گئے نے پھر چک لیا رکھے ادھر رکھے کہ انہیں مانگ 1 قدم پیشہ کے پھر دوڑے نے حسین پھر چک لیا میں پوچھا مولا اجے تے انہیں منگیا نہیں اجے انہیں منگیا جشن پڑھ رہے ہیں جشن اجے انہیں منگیا تو اس چک بھی لیا فرمایا ڈر گیا اے آ اسماعیل دا پوترا جے نے دادے وانگو اڈی رگڑ دیتی کون سمجھا میں کی کہنا چاہنا
جے نے دادے اسماعیل چشمہ جاری ہو گیا تو حسین دا امتحان رہ جائے. یہ کمال ہے جس خاندان کے بچے سمجھ سے بلند ہوں. ایک گل لگا فکرہ کرنا اور یہ تحفہ دے کے ٹر چلے تھے. 4 چیزاں جمن والے بچے نو پیو کو مل دیا. پیجا دماغ ہڈیاں تے رگاں. یاد کر لے پیجا او مغز دماغ ہڈیاں تے رگاں. 4 ماں کو مل دیا نے. وال کھل خون تے گوشت. 4 تے 4 8. 5 حواسے خمسہ نے. ویکھنا سننا چکھنا چھونا بولنا. ٹھیک ہے 8 تے 5 13. وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي 14ویں رب روح وچ پاندا ہے. ہن میں جملہ بولنا تے میں نہ تو فوت ہونا ہے کہ بول دے. جنہ چر 14 کٹھے نہ ہون بندہ بندے دا پتر نہیں بندا. نعرہ حیدری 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 حیدری. میرے ہاتھ 5 انگلیاں نے تواڈے چ. بیٹے میرے مسومے شانے صحابہ نہیں. وہ ہوندی تے میں صحابہ ہی پڑھدا ہے تک پڑھنا. وہ کیوں بھی تسلی ہو گئی. میرے ہاتھ چ نے 5 انگلیاں تواڈے چ. بولو صحیح. میں انہاں 5 نال کھانا تسی کی کردے ہو؟ کھانا تسی شرم نہیں آؤندی. لقمے لقمے تے تو 5 دا محتاج ہے. سبحان اللہ. لقمے لقمے تے تو 5 دا محتاج ہے. پھر آنا 5 تن کیے. توجہ میرے سجے ہاتھ 18 لکھے ہے. تو ویکھ اپنا ہاتھ. ہر بندہ ویکھ 1 تے 8. دیکھو علامہ صاحب سجاد 1 تے 8. وہ 18 ہی ہے چاچا. بس میرے سجے ہاتھ 18 لکھے ہے. تواڈے چ 18 ہے. وچ 5 انگلیاں پا 18 تے 5 3 2 تے 3 پھر 5. میرے ہاتھ 14 پوٹے نے. 3 3 3 3 تے 2 14 پوٹے نے. 18 14 پا 32 3 تے 2 پھر 5. کھبے ہاتھ 81 لکھیا 8 تے 1 وچ 5 پا 86 8 تے 6 14 1 تے 4 پھر 5. 81 14 پوٹے پا 95 9 تے 5 14 1 تے 4 پھر 5. تیرے تے ہتھاں تے قبضہ 5 تند ہے. جے جان چھڑانی تے ٹنڈا ہو جائے. نعرہ حیدری. آخری بندے تک دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. بڑا بلند مقام ہے امام ذاتوں کا. بھرم ہمیشہ ہی رکھنا غلام ذاتوں کا. لگا کے نعرہ حیدر. حلال ذاتوں نے حرام کر دیا جینا حرام ذاتوں کا. نعرہ حیدری. جنت دا جڑا دروازہ ہے نا وڈا دروازہ جنت دا. او دے نال ایک رسی ہے ریشم دی وچ یقوت دے موتی نے. دے جدوں رضوان اونوں کھچدا نا انج اس طرح تے 3 واری او دروازہ بولدا علی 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 تے کھل جاندا ہے. تو بغیر علی تو جنت وڑنا چاہنا. 3 واری علی کہہ مرے جے اندر جانے دے. جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا. علی کے بچے اگر اجازت نہیں دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا. نعرہ حیدری. کدی کلی ویکھی جے پانڈے کلی کرا لو کدے نیڑے کرو تے پانی بن جاندی ہے. کلی اگ نوں انج بہاؤ تے فوراً پانی بن جاندی ہے. میرے نبی نے کہا جدوں کوئی نبی تے علی دا نعرہ لاندا ہے
یذوب و کما یذوب الرصاص شیطان انج پگھل جاندا ہے جویں اگ تے کلی تیری مرضی جے پھپھی دا پتر تے نہ لایا کر تے جے اونوں گیڑا دینا کنجر نوں تے پھر لا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری حلالی مادہ حلالی پتر بولے گا نعرہ حیدری من ولایت پیر علی دی ذرا مل کے پڑھ من ولایت پیر علی دی چھڈ کھیڑا تکراراں دا دل دا شیشہ صاف چا کر بن نوکر پنجاب دا بن نوکر پنجاب دا بن نوکر پنجاب دا جڑے ہوندے خاص موالی مرنو مول نہ ڈر دے رے ملک الموت نو ویکھ کے اوتے ہے